جی السلام علیکم، ہور سناؤ، کی حال؟ ٹھیک ٹھاک ہو؟ زبردست ہو، سیٹ میٹ ہو؟ ہور بہت بہت مبارک ہوئے تہانوں رمضان دی، کہ رمضان دے روزے شروع ہو گئے اور روزے تسی رکھو، اللہ نوں یاد کرو اور اللہ توبہ کرو تاکہ ساڈا کرونا توں نجات ملے اور اللہ تعالیٰ ایہو جیہے اس وبائی مرض توں سانوں نا نجات دیوے۔ تے اج آپاں گل بات کرنی آ اک ہاٹ موضوع تے، جیہڑی کہ ہاٹ گل بات چل رہی آ اج کل سوشل میڈیا دے اتے۔ اوہ تہانوں پتہ ہی ہے وا، میڈیا اور مولانا طارق جمیل صاحب دے بارے چ۔ ایہناں آہ جیہڑے ہے نیں تن چار اینکر پرسن ہے نیں، ایہناں نوں اس طرح اگ لگی کہ جس طرح کہ طارق جمیل صاحب نے جس طرح کہ بہت وڈی گل کہہ دتی ہووے اور اس طرح ایہناں نوں اگ لگی کہ جس طرح سوشل میڈیا بڑی وڈی اک نا پاکیزہ اور مقدس کتاب آ۔ تہانوں تے مینوں ساریاں نوں، آپاں ساریاں نوں پتہ ہی ہے جو کجھ سوشل میڈیا تے ہوندا۔ یعنی کہ اک دن کوئی خبر جھوٹی وی ہو جاندی ہے، کوئی اچانک ایہناں کول کئی کجھ ہوندا اور کئی تے جان بجھ کے کردے آ، کدی ویسے وی ہو جاندی ہے۔ اور الیکٹرانک اور ڈیجیٹل میڈیا دا وی مینوں پتہ، کیونکہ میں ایڈمن آں فیس بک پیج دا اور اک یوٹیوب چینل دا اور آہ جیہڑے سوشل میڈیا تے باقی جیہڑے کم کردے آ، ایہناں نوں پتہ وی ایڈمن نوں 24 گھنٹے آن لائن رہنا پیندا۔ جے صحیح طرح پیج تسی رن کرنا، فیس بک، یوٹیوب تے کم کرنا تے تہانوں آن لائن رہنا پیندا۔ تے میں جاندا، مینوں پتہ وی کی کجھ ہوندا سوشل میڈیا تے اور دوسرے میڈیا تے، الیکٹرانک میڈیا تے اور ڈیجیٹل میڈیا تے اور پرنٹ میڈیا تے، کیونکہ ایہدے ذریعے اسی نیٹ دے اتے ہی اسی رسالے، اخباراں سارا دیکھ دوکھ لئی دا سارا کجھ جیہڑا۔ تے ایہدے اتے بہت ہی دکھ ہویا اور پوری پاکستان چ اور ساری دنیا چ بلکہ نا سوشل میڈیا دے ذریعے گل بات پھیل گئی ہے کہ بکاؤ میڈیا دنیا دے وچ ہر جگہ دے اتے موجود ہے۔ یعنی کہ اسی پاکستان چ میڈیا دیکھو، ایتھے بکاؤ میڈیا، پیسے دو، جو مرضی کرا لو۔ جس طرح کہ کجھ چینل جیہڑے ہے جنہاں کول جیو جیہڑا گورنمنٹ دے خلاف جیہڑا اوہ گل بات کردا رہندا، یا کوئی ہور چینل وی کئی کردے رہندے نیں، اوہ نام لین دی ضرورت نہیں ہے۔ تے اس طرح تسی انٹرنیشنل میڈیا دیکھو، اوہدے وچ وی ساری ایہو ہی گل بات آ۔ یعنی کہ امریکن میڈیا دے اتے ہیگا، یہودی لابی the control ہے اس ٹائم امریکن میڈیا تے۔ یورپین میڈیا دے اتے وی یہودی لابی ہے، لیکن کجھ گھٹ ہے۔ اس طرح آسٹریلوی میڈیا تے ہور لابی آ، ہندوستانی میڈیا تے ہندو لابی آ۔ تے ہر جگہ دے اتے کوئی نہ کوئی کنٹرول ہے، لیکن کسے the control آ۔ اور بڑی یعنی کہ اچھی گل ایہہ آ کہ یعنی کہ جواب دے دتا۔ جو کوئی سوشل میڈیا تے ہی دیکھیا اور جو کوئی تسی دیکھ رہے ہو، ایہدا بخوبی جواب مل گیا۔ جیہڑے اینکر پرسن سیگے، آہ جیہڑے تن چار اینکر پرسن ہے، جیہڑے بڑے اپنے آپ نوں عقل کل سمجھدے۔ اور ایہناں سمجھیا سی وی اس طرح گل بات بس نا چپ ہو جاؤگی، جو کجھ گل بات کہواں گے اس طرح ہی بس ہو جائے گی۔ ایہہ گل بات ایویں نہیں ہے۔ طارق جمیل صاحب جیہڑے اوہ بہت بڑی ہستی نیں اور بہت بڑے عالم دین نیں، بڑے وڈے مفکر نیں اور بہت بڑے دانشور نیں۔ ایہو جیہی ہستی جیہڑی آ اوہ کئی سو سالاں بعد پیدا ہوندی ہے، یعنی کہ ایویں پیدا نہیں ہو جاندی ہر دفعہ۔ کئی سو سال بعد ایہو جیہا بندہ ہوندا جیہڑا صحیح طرح جیہڑا لوکاں نوں اسلامی گلاں دسے، صحیح طرح زندگی دا ڈھنگ دکھاوے اور جیہڑا صحیح زندگی دا فلسفہ جیہڑا اوہ بیان کرے اسلام دے مطابق۔ اور ایہہ ایویں نہیں ہیگے، اوہناں دے لکھاں تے کروڑاں اوہناں دے فالوور نیں فیس بک تے، یوٹیوب تے اور دوسرے سوشل میڈیا دے اتے۔ اور مولانا طارق جمیل صاحب ایہو جیہے عام بندے نہیں ہے جنہاں نوں کجھ وی کہہ تا جائے۔ ایہناں نے منہ چک کے جیہڑا مرضی، جو مرضی جناب صاحب بکواس کردے رہندے نیں۔ تے ایہو جیہے میڈیا دے اتے لکھ دی لعنت ایہو جیہے میڈیا تے، جنہیں ایہو جیہی گل بات کیتی کہ مولانا طارق جمیل صاحب نوں معافی منگنی پئی اور اوہناں دا دل دکھیا۔ اور باقی اج بڑا پیارا ٹیگ لایا سیگا مولانا طارق جمیل صاحب دا جیہڑا ہے آفیشل جیہڑا چینل آ، اوہنے کہ معاف کر دینا بہترین بدلہ، واقعی بہت بڑا بدلہ۔ تے ایہدے تے سانوں چاہیدا کہ ایہو جیہے جو وی صحافی جیہڑی گل بات کرے یا ہور بندہ وی گل بات کرے، کوئی وی چینل، کوئی وی میڈیا دا کوئی وی بندہ، اوہ کئی سمجھدے، میڈیا مالکان سمجھدے کہ پیسے دے کے جو مرضی کرا دو۔ پیسے دے کے ہر کم نہیں کرا سکدے، لوکاں دے جذبات جیہڑے سامنے آ جاندے آ۔ تے جدکہ پتہ وی اے، اوہناں عمومی گل کیتی طارق جمیل صاحب نے کہ جیہڑا سوشل میڈیا اوہ ایہدے اتے جھوٹ زیادہ، جھوٹ ہی بہت چل رہیا ہوندا، کوئی کوئی سچ اے، جھوٹ چل رہیا ہوندا بالکل۔ ایہدی عام گل بات ایہہ آ وی تسی کوئی اتے تصویر لگی ہوندی بڑی پیاری جیہی تے تسی اوہنوں کھولدے ہو، بعد وچ اوہ لڑکی دا نام ہوندا سارا کچھ تے پچھے اوہدے منڈا نکلدا۔ تے باقی ویوز لین واسطے بہت ہی گھٹیا گھٹیا کئی لوک حرکتاں کردے آ، ویوز لین واسطے بہت کچھ کردے آ۔ تے باقی تسی ویڈیو نوں شیئر کرو، لائک کرو اور پیج نوں میرے نوں فالو کرو، لائک کرو، سبسکرائب کرو۔ تے باقی جنا وی ہو سکے، ایہنوں یعنی کہ سوشل میڈیا تے اس گل نوں پھیلاؤ تاکہ جیہڑے ہے نیں دوسرے جیہڑے ہے نیں، جیہڑے چار بندے آ، چار پنج بندے آ کے میڈیا تے معافی منگن تے فیر ایہناں دا کم ہونا، فیر کفارہ ادا ہونا، ویسے نہیں ہونا۔ مڑ کے نویں ویڈیو نال فیر ملاں گے۔ اوکے جی، رب راکھا۔